حسین تہاڈا چہرہ جیڑا وے تہاڈی داڑھی مینوں خون دے اندر لت پت نظر آ رہی ہے حسین کوفے نام دا آیا جے اگر مینوں پتہ لگ جاوے میں تہاڈی سواری دے آگے لیٹ جاواں تسی رک جاؤ میں عبداللہ لیٹن واسطے تیار حسین میرا دل مطمئن کوئی نہیں نے میرے امیرہ حضرت حسین نے آکھیا امیر عبداللہ میں انج نہیں پیا جاندا اے خط ویکھو نمبڑے اہل کوفہ والے خط لکھے نے میرے امیرہ حضرت حسین نے اور جدو خط دکھائے نے ادھروں حضرت حسین روانہ ہوئے نے اہل کوفہ وال حسین جا رہے نے میرے امیرہ چل دیاں اور مقام سالیہ ایک جگہ وے ایتھے حسین رکے نے حضرت حسین نو خبر مل گئی ہے حسین کوفے نام دا آیا جے تہاڈے سفیر حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا اور بے دردی دے نال شہید کیتا گیا انا للہ و انا الیہ راجعون میرے امیر جدو شہید کیتا گیا نا حضرت حسین مقام سالیہ تے جدو پہنچے نے اور ساتھیاں نال مشورہ کیتا وے اور جدو خبر ملی حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا حضرت حسین پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون اے مسلمانوں دکھ آ جاوے اے مصیبت آ جاوے پریشانی زندگی دے اندر آ جاوے اے بین ویلے نہ کریا کر اے کوئی فوت ہو جاوے اے بیٹا ٹھر جاوے یا ماں باپ ٹھر جاون میرے نبی دی سنت حضرت حسین دی سنت اے اپنی زبان جو اوکھیاں ویلیاں تے پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون میرے امیرہ رونا جائز اکھام دا رونا جائز اکھام تے کسے بندے دا بھی کنٹرول نہیں جے ہوندہ میرے امیرہ رونا پٹنا تے کرنا بین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر اکھام دا رونا جائز بین کرنا اسلام اندر جائز نہیں جے حضرت حسین اکھاں ڈھولیاں نے آکھیا دا ساتھیو دسو ساڑے بھائی نو شہید کیتا گیا تواڈا کی مشورہ وے اہل بیت دے لوگاں نے آکھیا اسا ہن واپس نہیں جانا اسی تے مسلم دا بدلہ لے کے جاواں گے اسی اپنے بھائی دا بدلہ لے کے واپس جانا میں حضرت حسین نکلے نے ایک اور مقام تے پراؤ ڈالیا گیا ایک خبر دین والے نے آکھیا حسین 18,000 کوفیاں نے آج حسین دا ساتھ چھڑ دیتا وے اینا تھوڑی بیت توڑ دیتی ہے اور صرف پیسے ہم دی لالت دے اندر صرف کرسی ہم دی لالت دے اندر ابن زیاد بائیمان نے نا اعلان کیتا وے جڑا حسین دی بیت توڑے گا انہوں انعام دیتا جائے گا انہوں پیسے دیتے جان گے اینا ساریاں نے حسین دی بیت توڑی انکار کر دیتا وے حضرت حسین نے مشورہ کیتا وے فرمایا ہن اسم جانا ہی جانا میں 61 ہجری یکم محرم دا دن آیا 61 ہجری ہجرت 61 سال بعد حضرت حسین آئے نے میدان کربلا دے اندر آئے نے میرے امیرہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مقام نینوا دے قریب آگے اور نہر فرات دے قریب آگے کربلا دا میدان حضرت حسین اور خیمے لگ گئے نے اور جدو خیمے لگے نے حضرت حسین دیاں بیٹیاں اور بیوی تے سارے خیمے دے اندر اے با پردہ جنتی شہزادیاں خو عورتاں ساری ہم جدو خیمے دے اندر گئیاں نے حضرت حسین ہوتے نماز پڑھ رہے نے حضرت حسین میرے امیرہ اللہ تعالیٰ دی عبادت کر رہے نے اور
اور 9 محرم دا دن آگے آوے اور 7 محرم والے دن میرے ابیرا ایک قافلہ آیا وے انہا قافلے دا جڑا امیر حضرات توجہ کرنا عمر بن سلمہ آکے کہنے لگا حسین یزید دی بیعت کر لو آکھیا میں بیعت نہیں کرانگا فرمایا یا واپس ٹور جاؤ آکھیا واپس بھی نہیں جانا میں یزید نال ملاقات کرنا چاہنا آمدہ جے یزید دی بیعت نہیں کرنی میں پھر تواڈے سر تے ہی کھڑا رہواں اور 7 محرم دا دن انہیں جڑی نہر فراتے نا ابن زیاد بےمان نے ظالم نے ایتھے پہرے لگا دیتے نے اور سارے پانی پین گے نبی دے نواسے پانی نہیں پین گے اہل بیت تک پانی نام جاوے میرے ابیرا جدو انہیں پہرے لگا دیتے گے نے آکھیا چاچاؤ عباس نکلو نہ اٹھ کے پانی لے کے آو وضو کریے اے پانی لین واسطے گے نے میرے ابیرا نماز ادا کی تھی نا 9 محرم دی رات دا دینے حضرت حسین نے آکھیا خطبہ دیتا تھے آکھیا اوے اہل کوفہ والے ہو توجہ کرنا درہ حضرت حسین کہیں دینے اہل کوفہ والے ہو تو ساں گداریاں کرنیاں شروع کر دیتیاں نے تو انہوں پتہ ہے میں کون میں او حسین اور جنہوں پیاس لگ جاوے تے میرا نانا اپنی زبان میرے منہ دے اندر پا دیندہ سینا میں او حسین اور جڑا نماز پڑھ دیاں اپنے نانے محمد دی کمر تے بیٹھ جاواں تے میرا نانا لمبا سجدہ کر دیندہ سینا میں او ہوئی حسین اور جدے بارے میرے آقا نے آکھیا سی آلو حسین منی و آنا من آلو حسین رضی اللہ تعالی حسین میرے بچوں میں حسین بچوں آکھیا اوے کوفی و ظالم میں او ہوئی حسین جدے بارے میرے نانا محمد نے آکھیا سی الحسن والو حسین شباب اہل الجنہ اے جنتی نوجوان نام دے سردار نے میرے ابیرا اوے ظالم و گداریاں کیتیاں نے میرے ابیرا رات گزریے ایک آن والے نے آکھیا حسین ان تینوں اساں شہید کر دینا میں 9 محرم دا دینے رات دا ٹیم خزید حضرات خیمے دے اندر آئے نے دیوہ بل رہے آوے اور نوجوانوں تھے گالو سنے آوے اے دیوہ جل رہے آوے حسین نے دیوہ بجا کے آکھیا اور جڑا جانا چاہتا ہے ٹور جاوے حسین دا ساتھ چھڑ دے وے میرے ابیرا اور جڑا جانا چاہتا ٹور جاوے اور دیوہ بج گیا کنی دیر بجے آرے آوے میرے ابیرا جڑا نسلی یار ہمدارے اوکھیاں میلے ہم تے ساتھ نہیں جے چھڑ دا حضرات دیوہ جلایا گیا آوے تے جدوں دیوہ چلے آتے سارے ہی بیٹھے نے آکھیا حسین تیرے نال جیوانگے تیرے نال مرانگے حسین تیرا ساتھ نہیں چھڑانگے حضرات 10 محرم دا دینے اینا ظالمہ سامنے فوجاں کھڑیاں نے میرے ابیرا حضرت حسین اور جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بساون سی آیا او دھرتی جدے ول نہ تک داشی کوئی اور سید انو سینے لاون سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روندہ اے دل جد اے سوندہ کہانی جا اشگر لئی سید نے پانی سی منگیا اے خیمے دے اندروں آواز آئیے آکھیا حسین ساڑا پانی بندے علی اشگر رو رہے آوے میرے ابیرا حسین نے اٹھایا آکھیا اہل کوفہ والے ہو
پانی میرا بیٹا عمر تھوڑی ہے انہیں تیر دوار کیتا ہے حسین دے بیٹے علی اصغر دے حلق دے اندر لگے آوے میرے ابیرا حضرت علی اصغر نو تھے دفن کر دیتا گیا اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین رضی اللہ جنگ شروع ہو گئی ہے میرے ابیرا جدو جنگ دا آغاز ہویا وے اور 10 محرم دا دینے علی اصغر دی شہادت تو بعد میرے ابیرا توجہ کرنا درہ حضرت حسن دا بیٹا آیا عبداللہ شہید کر دیتا گیا حضرت حسن دا دوسرا بیٹا قاسم آیا شہید کر دیتا گیا حضرت حسین دا بیٹا علی اکبر آیا شہید کر دیتا گیا اون بن محمد آیا شہید کر دیتا گیا میرے ابیرا حسین تلوار پھڑیے انہاں دے نال لڑنا شروع کر دیتا وے میرے ابیرا اس سارے ظالم کٹھے ہو کے آئے نے انہاں نے 33 تلوارا حضرت حسین دے اوپر چلائیاں نے انہاں تیر مارے نے حسین شہید ہو کے گر گئے کربلا دے میدان اندر ایک ظالم کے بدے آوے انہیں 30 تلوار ماریے حسین دا سر جدا ہو گیا وے میرے ابیرا خیمے دے اندر کسے دسے آؤ کہ حسین نو شہید کر دیتا گیا اور جدو خیمے چو بیٹی باہر آئیے اور بہن زینب باہر آئیے انام دی بیوی باہر آئیے اپنے ویر نو شہید ہوندہ بکھے آوے اور بیٹی دے سامنے حضرت حسین تے کورے درہا دیتے گئے نے اور بیٹی دے سامنے انہا ظالمان تلوارم دیوار کیتے حسین تے اور نوجوانوں حضرت حسین 10 محرم دا دینے لڑن دا ارادہ بھی کوئی نہیں سی اور زین اندر خیال سی نانے دا دین بچ جاوے حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کیتا گیا وے ادھرو سیدہ زینب دیاں کھامبر سیانے میرے ابیرا حضرت سکینہ بنت حسین رو رہیاں نے ساڑھے بابا نو شہید کر دیتا گیا انہا ظالمان نے حسین دا سر اٹھایا وے ابن زیاد دے سامنے رکھ دیتا وے ابن زیاد نے دے ہونٹاں تے مار داوے حضرات ایک صحابی کھڑا وے زید بن ارکمہ رضی اللہ تعالیٰ نو حرمام دے نے بنے زیاد بدبختاو نا ماری اینا ہونٹانو آمینہ تے لال چمیاں کر دے سانا میرے ابیرا اس ظالم نے ظلم دی اخیر کیتی ہے 10 محرم نو نواسائے رسول نو شہید کر دیتا گیا ابن زیاد نے جدو چھڑیاں دے بار کیتے حسین دے ہونٹ تے اور جدو چھڑیاں ماریاں آج بھی یاد ہے تاریخ دے اندر اے ظالم جدو مر گیا وے ایک سپ آیا اس ظالم دے ہونٹاں دے اوپر انہیں ڈنگ ماریا جنہیں چھڑیاں حضرت حسین تے چلائیاں سن اور لوگوں وفا کر کے دکھائی ہے حسین نے اپنے نانے دے دین دی خاطر اپنی جاندہ نظرانہ پیش کیتا حسین نے اپنے بچیاں دے سامنے شہید ہوئے سیدہ ام سلمہ نو مدینے خبر پہنچیے نبی دے نواسے نو شہید کر دیتا گیا حضرت سیدہ نے حتیٰ نو اٹھا کے بد دعا دیتی ہے اللہ نبیاں قبرہ آگ دے نال پڑ دے جنہ حسین نو شہید کیتا ہے 10 محرم والے دن سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بے دردی دے نال شہید کر دیتا گیا اللہ مدی شہادت قبول فرمائے زندہ رکھے اسلام تے اللہ زندہ رکھے اہل بیت دی محبت اندر اہل بیت دے پیان اندر حسین نے اپنی جان دا نظرانہ پیش کر کے صبر دا مظاہرہ کیتا حضرات صبر کرنا یہ بہت بڑا عمل ہے اللہ کی دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اہل بیت نال محبت دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین